السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ شام مک چلا اے تے شام پے گئی اے تے اج کڈھنے آں گھوڑی تے اج میں نہیں بہنا، اج بہنا تایا ابو نے۔ اج کڑیالا وی جیہڑا نا نواں چاڑھاں گے، نواں۔ پرانا جیہڑا اوہ ڈھل رہیا اے۔ تے چلو ہن اج گھوڑی نوں کڑیالا چاڑھنے آں تے باہر کڈھنے آں فٹافٹ۔ کتھے؟ ہو جا میں۔ اوتھوں جان نوں ایہنوں پچھاں کٹا نوں موڑ۔ توں نہا نہا کے تیرا وی اوہ کجھ نہیں فیر وی۔ تے بدلی اے۔ ہیں؟ جن راتی یار۔ رنگ آپے ہاں کر۔ تھلیاں دے۔ ایہدے کم سارے۔ سچ؟ اج دوجا چڑھیا۔ ایہہ سائیں ٹوپے دی گھوڑی اے۔ تاں گھوڑی وی سائیں اے۔ ہیں؟ اج کڑیالا نہیں صحیح۔ چل، بہہ جا تے ہن۔ بہہ جا۔ میں بہہ جانا نہیں تے نہ بہہ۔ پاپا بہہ گے۔ بہہ جا۔ او اینا کو قد کی آ؟ آ شوگر دی تائی، چڑھ جا۔ چڑھ جا۔ گوڈا کرو۔ اکو جیہا پتلا کر کے ناپ لے۔ چلو جی۔ آ مجنوں آ جا، نہیں تے کلی ٹر چلی آ۔ ہاں، ہاں۔ ہاں، پچھوں پیا بنا دے۔ کڑیالا وی نہیں صحیح۔ انہاں نوں ایہہ نہ دا۔ ذات خدا۔ سائیڈ توں بنایا اک پاسے۔ لو بھائی، تایا ابو بہہ گئے جی، تے ہن اوہ اوتھے پئے جاندے نیں۔ تے اج گھوڑی نوں نواں کڑیالا چاڑھیا اے۔ میرے کول تے ایتھے تک آندی نہیں سی، تے تایا ابو ذرا کاریگر بندے نیں، اوہناں ایتھے لے آندی۔ اوہ اوتھے اپڑ گئے۔ مجنوں ویکھو ہاں۔ تے تایا ابو اوتھے اپڑ گئے نیں۔ میں اتے بہنے دا ایڈا ڈاڈھا کو نہیں، تے ابو ذرا استاد بندے نیں۔ مینوں تے ساہ چڑھ گیا پچھے ویڈیو بناندیاں بناندیاں بھج بھج کے۔ او اوتھے اپڑ گئے نیں۔ کاریگر بھائی۔ تے ابو نوں کوئی جاچ ہے جی، تے میری واری تے ڈھلم ڈھلی ہو جاندی۔ اسی اصل ناڑی ڈرائیور ہوئے نا۔ ہائے۔ لیاؤ جی۔ ویکھیا فیر نواں کڑیالا۔ دھو کے چاڑھنا چاہیدا۔ تے او تساں مڑ کے کڈھا کھڑے نیں۔ مڑ کے گرمی نہیں پئی ہیگی۔ ہاں، دوپہری ڈنگر چھاویں بنھے ہوندے نیں ڈھارے چ۔ تے ایہہ گرمی نہیں۔ راتی تریل دی وجہ توں ٹھنڈ ہے۔ لو بھائی، طیب اج جھوٹا لیا تے طیب نے مڑ کے کڈھا کھڑے نیں۔ طیب نوں استاد من گئے آں۔ تے جیہڑا نا ساڈے کولوں نہیں سی ایڈی خاص ٹردی، تے اج تہانوں وکھایا کہ طیب نے چنگی ٹوری، نالے ویڈیو اج میں بنائی ہے تے ٹھیک ہی بنی، ایڈا کیمرہ ہی لیا نہیں۔ تے ہن جیہڑا نا طیب پٹھے کترنے ہن تے اوہ ٹر گئے نیں۔ تے جیہڑا نا ہن میں آکھیا چلو ذرا گھاہ شاہ کھوا لینے آں، ایہنوں کھنکنا مارنا سی، پر شام پے گئی اے۔ تے ہن جیہڑا نا مجنوں تے ایہنوں وکھریاں کرنا تے ایہہ جیہڑا نا ایہدی رس کردا مجنوں تے ایہہ وی کردی اے۔ ایہہ جیہڑا نا ایتھوں وکھریاں جے آکھو بھئی مجنوں ڈیرے رہوے تے ایہہ وکھریاں کلیاں جائے ادھر، فیر گھوڑی دا جوش چنگا اے۔ تے باقی جیہڑا نا ایہہ جیہڑا نا وکھرا نہیں جاندی تے تد وت جیہڑا نا ہن ایہنوں گھوڑی نوں باہر بنھا کھڑا دینا تے گھوڑی نوں باہر بنھ کے تے مجنوں نوں اندر تے باہر جتھے تہانوں وکھانے آں کیہڑے تھاں پیانے آں بنھاں دے، تے اوتھے بنھا کراں دے، کجھ دیہاڑے اونجے بنھاں دے، فیر گھوڑی کلی کھول کے لیاواں گے تے فیر لمے لمے جھوٹے لا کراں دے سڑکاں تے۔ اوہ جیہڑی سڑک اے ادھر، اوہ ادھر وی جھوٹے لاں دے، فیر لمے لمے جھوٹے لاں دے۔ تے باقی جیہڑا اج مینوں نرا ویکھ کے چس آ گئی۔ تے باقی پہلاں میں بیٹھا تے تھوڑا جیہا جھوٹا میں لیا، فیر طیب ابو آپوں بیٹھے نیں۔ تے ادھر مجنوں صاحب اوتھے جا کے پئے منجی کھاندے نیں۔ تے ایڈا ہن ویکھو مٹی لگ گئی اے، کیونکہ ایتھے لیٹنی ماری سی تے پہلاں وی گلی سی تے مٹی وی گلی سی۔ ایہنوں کھنکنا مارنا سی، ہن جیویں ایہنے ایہدا پسینہ سکنا سی۔ تے ہن بہرحال ٹائم نہیں اونا، تے سو کل صبح جیہڑا نا ایہنوں کھنکنا وی ماراں گے۔ ہن ایہہ رج لے تے فیر چلنے آں لے کے گھوڑی، ٹھیک اے۔ اونج چس آ گئی ویکھ کے، مجنوں وی بھج لیا، انج روز بھجن کرن نا تے فٹ ہو جائے دی۔ تے اجے جیہڑا نا ایہناں نوں وکھریاں کرنا اے تے فیر کم سیٹ ہونا۔ لو بھائی، گھوڑی نوں گھاہ کھواندیاں کھواندیاں ہنیرا ہو گیا جی، تے ایہہ وی گھوڑی دا پسینہ نہیں جے سکیا۔ تے ہن جیہڑا نا میرا دل لے کے چلیے، کل ایہنوں نوا دھوا دے، کھنکنا شنکنا ماراں دے، جے نہ نوائی گئی تے کھنکنا ماراں دے تے باہر بنھاں دے، کیونکہ اندر تے کھنکنا وجنا نہیں، کیونکہ دوواں نوں کٹھیاں کم اوکھا ذرا ہوندا اے۔ تے تد وت جیہڑا نا ہن تے چلو گزارا مزارا ہو ہی گیا اے۔ تے جیہڑا نا ہن چلنے آں، تریل وی پین لگ گئی اے۔ تے جا کے ایہناں نوں اندر واڑنے آں۔ تے ابو ہوری ٹر گئے نیں۔ تے ہن ایہنوں لے کے چلنے آں۔ چل ہاں بئی، آ جا پولی پولی۔ لو بھئی، ڈیرے اپڑ کے نا گھوڑی اندر واڑ کھڑی جے، تے جیہڑا نا تہاڈے سامنے ہنیرا پے گیا، کھڑکھڑا مارنے نہیں وجا۔ تے باقی صبح جیہڑا نا جے ٹائم لبھا تے کڈھاں گے، تے نہیں تے اندر ہی روے دی۔ نہیں تے جیہڑا نا میں تہانوں جگہ دسنا کتھے میں پیندا ہاں کہ مجھاں بنھاں دے، اوہ وی تہانوں وہانے آں اج۔ بئی مجھاں ایتھے بنھ کھڑاں دے نا، مجھ تے گاں۔ تے باقی جیہڑا نا گھوڑی، اوہ اوتھے بنھاں دے۔ ایتھے، جتھے ایہہ مجھ تے گاں وے نا، ایتھے گھوڑی بنھ کھڑاں دے نا۔ تے مجنوں جیہڑا نا، مجنوں صاحب جیہڑے نیں، اوہ رہن دے اندر کھلے۔ تے جیہڑا نا اوتھے جیویں گھوڑی رہوے دی نا، اوہ جیہڑا نا مجنوں وکھرا ہو جاندا۔ فیر مجنوں نوں وی تے اگے سواری تے لانا اے نا، تے اوہنوں وی تے سارے کم کڑیالا چاڑھنا، تے ایڈا سوکھا کم نہیں ہوندا جیہڑا نا گھوڑیاں دا سانبھنا۔ تے جیہڑا نا ٹائم نال ای ذرا وکھرا کر دئیے، رسی اگے، رسی تے اگے تے بنھدے رہے آں کوئی مہینہ تے اوتھوں باہر سردیاں چ اودوں بنھدے ہن، اودوں میں ولاگ ای کونی سن شروع کیتے۔ پٹھے کترنا ہن شروع کیتے آ نال۔ تد واسطے مجنوں صاحب نوں کجھ دیہاڑے اندر، تہانوں پتہ کھرلی بنی اے، اوتھے بنھاں دے مجنوں صاحب نوں۔ مجنوں صاحب نوں اوتھے بنھاں دے، فیر مجنوں صاحب نوں ہولی ہولی تلیاڑا پاں دے، فیر کڑیالا پاں دے، فیر اوہدے تے بہنا شروع کراں دے۔ جیویں سردیاں مکن دیاں، سردیاں مکن دیاں، فیر اوہدے تے بہنا شروع کر کھڑاں دے۔ تے بہنا وی تہانوں وہاں دے کی بندا تے کی نہیں۔ تے باقی پہلی واری بہوے تے کداڑے ماردے نیں گھوڑے، باقی ویکھاں دے کی بنے دا۔ تے باقی جیہڑا نا ہن پٹھے نالو نال کترائیے، تے پٹھے وی ساڈے جیہڑا نا جتھوں اسی لیاندے آں نا، اوتھوں پٹھے وی مک گئے نیں۔ پر جیہڑا نا ایہہ پٹھیاں دا نال کل دا دیہاڑا وی کڈھنا اے۔ تے جیہڑا نا اگوں فیر سکی پرالی کھان دیاں کجھ دیہاڑے، تے اگے تہانوں پتہ شٹلا بیجیا، فیر اگوں شٹلا۔ تے باقی ہن جیہڑا نا نال پٹھے وی کترائیے فٹافٹ۔ ہور باقی پٹھے کتر کے تے جے، تے جن کہ تہانوں کم شم مکا لیا، تے ایتھے ای کرنے اپنے ولاگ دا اینڈ۔ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نہ پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔